ਹੋਰ ਕਰੀ ਕਿੱਥੇ ਹੀ ਬੜੀ ਵਾਜੇ ਖੜਕ ਰਹੇ ਨੇ مهرباني بڑا دور راجا پرویش صاحب جناب چوہدری سجاد صاحب پتر جناب چوہدری زمان ٹوپا صاحب اے شیر جناب سائیں جنگی صاحب دا لکھیا کہ جیڑی مارے جلاد تے نہ کٹے جیڑی مارے جلاد تے نہ کٹے او تلوار نہ ہوسی کوئی اور ہوسی جس عاشق نو گلیاں وچ رولیا نہیں او دلدار نہ ہوسی کوئی اور ہوسی جان دے گا جس نے اُف کیتی او وفادار نہ ہوسی کوئی اور ہوسی جیڑا یار نے دسنا عیب جنگی او یار نہ ہوسی کوئی اور ہوسی بڑی مہربانی جی تمام اپنے حضور دیدار پراواں دا اسی شکریہ ادا کردے ہاں اگر کسے بندے کولوں کوئی غلطی خطائی ہوئی ہوے سب تو پہلے جناب اسی معذرت چاہنے ہاں اگر میں اناؤنسر کولوں بھی کسے بندے دی ساری تیاری دوواں دن دے وچ کوئی دل آزاری ہوئے تو جناب معافی چاہتا ہوں 10,000 روپیہ جناب چوہدری سجاد صاحب اپنا انعام شروع کرو جو شکیل صاحب دسوں اور 10,000 روپیہ چوہدری علی فضل مہدی صاحب انہوں نے قدم دے دسے بار دینا